دوبارہ بولنا نعرہ تکبیر قاری اسماعیل تیغ صاحب، شیر پنجاب مولانا منظور صاحب، حافظ لسان اللہ سیاہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام فضیلت الشیخ محترم بھائی مولانا حافظ احسان الہی حافظہ اللہ تعالی انہاں دے دوست احباب رفقا ساتھی جن جن بھائیاں نے جو جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور آج اس پروگرام کو اللہ پاک ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے، آمین کو۔ ملک دے نام پر علماء میرے تو قبل خطاب فرما چکے، حضرت شیر پنجاب شیر پاکستان مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی استاد محترم اسٹیج دے تشریف فرمانے منٹاں والی گفتگو دے بعد انشاءاللہ شاندار بیان ہونے والا ہے۔ توجہ دل جمعی نال پیار محبت نہ چند منٹ انشاءاللہ جلدی میں اجازت چاہاں گا۔ اشتہار دے اوپر مولانا حافظ احسان الہی صاحب نے مضمون بھی ہر خطیب دے نام دے نال لکھے ہوئے ہیں۔ میرے ذمہ مقام والدین
والدین دی عظمت شان انہاں دی خدمت دے حوالے نال ڈیوٹی لگائی گئی ہے. اس حوالے نال چند گزارشات جنہاں دے ماں باپ جیوندے نے اللہ پاک خدمت کرن دی توفیق نصیب فرمائے. جن بھائیاں دے والدین امی ابو دنیا تو تر گئے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان فرمائے آمین کو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا کلمہ پڑھے حضور نو آندہ سونیوں میں کرنا کی یہ ڈیوٹی کی یہ فرمایا نمازاں پڑھدا رہی حج زکاة عمرہ کوئی چند دین دیاں باتاں ماہ رمضان دے روزے رکھ لیں. یہ بندہ ترن لگا آقا فرماندے نے لوگو اے بندہ کل قیامت نو جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے. سبحان اللہ. جنت اندر میرا گوانڈی اور ہمسایہ ہوئے گا. حضرات نال ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیکن ایک شرط ہے. شرط کی ہے نیک اعمال کردا رہے نال نال اپنے والدین دی خدمت بھی کرے والدین دی عزت ادب و احترام کرے. اگر ماں باپ دے نے ادب و احترام عزت توقیر نہ کیتی حضور فرماندے نے پھر پڑھیاں نمازاں بیکار رکھے روزے بیکار. کیا مطلب زمین تے حضرات میری طرف ایک والدین راضی آسمان تے رب راضی. زمین تے ماپے ناراض آسمان تے رب ناراض. صحیح البخاری دی روایت اندر آقا فرماندے نے ماواں دیاں نافرمانیاں اللہ پاک نے اولاد اتے حرام کر دیتیاں نے. میری طرف ایکانا توجہ فرمانا. مرشد پاک فرماندے نے نسائی دی روایت ہے سلاست لا یدخلون الجنہ تین قسم دے بندے کدی بھی رب دی جنت اندر نہیں جان گے. انہاں جو سر فرست ماں باپ دا نافرمان ہے امی ابو نو ستان والا ماں باپ نو دکھ دینے والا. حضرات نافرمانی یہ نہیں کہ امی ابو کو کام کہہ دیتے انہوں نے گل نہ مننا یہ نافرمانی نہیں. علماء نو پوچھو اگر ماں باپ نیک نے ماں باپ دا معاشرے اندر اچھا مقام ہے انہاں دے نام نو بدنام کرنا یہ بھی نافرمانی ہے. ابو جی نمازی آدمی نیک آدمی نے اللہ والے نے تے اولاد پیڑیاں کرتوتاں کر دی پھرے یہ نافرمانی ہے. نافرمانی دے زمرے اندر بات ہوندی ہے. اللہ کرے اولاداں نو رب نیک بنائے تے ماں باپ دا تابعدار خدمت گزار بنائے. آمین کو کہہ دیو آمین. میری طرف ایکنا توجہ فرمانا. قرآن آندہ ہے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. میں پونے 10 دا آگے بیٹھا حافظ احسان الہی نہیں پورے پنجاب دے کانفرنساں والے جڑے انتظامیہ دے لوگ نے نا اگر انہوں نے وانڈ کرنی آ جائے کیڑے خطیب نو کس ٹم لاؤنا ہے تے انشاءاللہ جلسے کامیاب نے. حضرت شیر پنجاب صاحب نو کوئی زیادہ نہیں تے کم از کم 35 سال تو ہوگئے تقریرہ کر دے 35 سال ہوگئے آخری تقریر حضرت صاحب نہیں کرنی. ہن پتہ نہیں ساڑھے شیر دی کدوں باری آئے گی. اللہ پاک انہوں نے تندرستی والی لمبی زندگی دے تے کدے کدے ریسٹ بھی دے دینی چاہیے. استاد جی تسی آدھج کر لو بیان ماشاءاللہ بتیرے تسی انتظار کیتے نے. یہ میرا خیال ہے شاید آن والے 2022 انقلاب آ جائے فی الحال تے ہجے نہیں مینوں نظر آ رہا. اللہ پاک بزرگاں نو تندرستی والی لمبی زندگی دے. میں تے ہجے بھی قربانی دین نو تیار تھا کہ بزرگ آ گئے نے جی بزرگاں دا بیان کروانا تے ساتھ بسم اللہ بیٹھ جانا میں کوئی گل. 2 دن قبل شیخو پورے شیخ قاری عبد الرحمن شیخو پوری حافظہ اللہ تعالی 8:30 بجے انہاں سٹیج تے بٹھایا ہے تے انہاں کہا جی تساں اسی انشاءاللہ اپنی مرضی نہ بیان کروانا ہے تے اللہ دے فضل و رحمت نہ 4 بج کے صبح 40 منٹ تے 5:15 فجر دی اذانہ ہو رہی ہیں. سر میں دعا کی تھی کہندے جی اسی انج راضی ہونے تے میں کہا انشاءاللہ تیار جی میں مناظر اسلام فرما رہے سن اہل حدیث پاویں ساڑی تون تے پیر رکھ دیں تاں بھی انشاءاللہ قبول ہے. اللہ پاک حاضری قبول فرمائے. اسی تے انہیں انتظار کر لے ہیں تے تسی پتہ نہیں کہا دا انتظار کر رہے ہو. شیر پنجاب بھی آگے نے تے میں گفتگو بھی شروع کر لی ہے. ذرا کرسیاں دی ٹیک سہارے چھوڑو ہاں اے گوڑے سیدھے کرو ماشاءاللہ کتے نہیں جاندے آج کل نویں بھی پہ جاندے
تے ذرا جاگو بکلاں چوں ایک کرسیاں تے بیٹھے ایک دور کر کے بٹھایا ہے صرف اشارے ہی تھوڑے سمجھ آئے گی سانو سبحان اللہ مشکل ہی پہنچے گی ایک باری بات چکو ہاں کہو سبحان اللہ دوسری بات چکو پھر کہو سبحان اللہ ٹائم بھی حافظ احسان دی مرضی دا مضمون بھی انہاں دی مرضی دا تے پھر جدوں آئے اگلی باری پھر میں اپنی مرضی کراں گا اللہ پاک دی رحمت توفیق نال اج ذرا نوکری کر رہے ہیں جا کے ہوشیار ہو کے بس تھوڑی جی گل سن لو میں گھنٹیاں والی تقریر نہیں کرنی آج منٹاں والی کرنی ہے انشاءاللہ کی خیال ہے ہن جاگو گے تھوڑا کو ذرا ایک باری بات چک کے کہو سبحان اللہ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پہلا حق رب دا دوجا حق تیرے ماں باپ دا عبادت آسمان والے خالق و مالک اللہ رب رحمان دی کرنی ہے خدمت حسن سلوک ماں باپ دے نال قرآن پاک دا دوسرا مقام اللہ فرمان دینے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ حضرات میری طرف کیا جے ایتھے بھی اللہ پاک پہلا حق اپنا بیان کر رہے دوسرے نمبر تے ماں باپ دے حق دا تذکرہ ہے حضرات میری گفتگو دے دو پہلو تھوڑا کو ابو دا تذکرہ کریے پھر امی دا تذکرہ تے گل مکائیے کیوں اکثر ماں دا تذکرہ ہوندا ہے دیکھ دن بابا مینوں آندا مولانا ایتھے ذرا روک کے گل سنو او امی دے تے اگے یہ بڑے تابعدار نے ابے دا کوئی تذکرہ کوئی نہیں کتے قرآن و حدیث میں کہا جی ماشاءاللہ بڑا ہے آدھا پھر ساڈا بھی کوئی تذکرہ کرو کیوں نکمیاں اولاداں یہ ابو دیاں بھی تابعدار بن جان کوئی ابے دا بھی تذکرہ کرو ساڈے بھی کوئی چار والاں دا حیا کرن والے بن جان تو میں ڈیوٹی سمجھ لئی کہ امی دی عظمت شان دے نال نال ابے دا بھی تذکرہ انشاءاللہ ذرا دو تین گلاں دھیان نال ابو دی عظمت اندر سنو تے پھر انشاءاللہ امی دی عظمت اندر ایک دو گلاں تے پھر میں اجازت لانگا میری طرف دیکھنا توجہ فرمانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دینے الوالدو اوسط ابواب الجنہ باپ جنت دا مین دروازہ ہے مین گیٹ ہے چاہے اس دروازے نو ضائع کر لو چاہے دروازے دی حفاظت کر لو دوسری حدیث آقا فرمان دینے زمین تے ابو راضی آسمان تے رب راضی یعنی ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے اور حضرات تیسری حدیث اندر آقا فرمان دینے جنت 8 دروازے ایک ایک دروازے در اپنے نام رکھے ہیں باب الصلاۃ باب الریان اسی طرح 8 دروازے چوں ایک دروازہ جنت دا جن دا نام اللہ پاک نے باب الوالد رکھیا ابو دے نام دا جنت دا دروازہ اے سنو لوگو دھیان نال میری طرف ایکھنا قرآن آندہ ہے سورہ ہود ایک رب دے نبی نے حضرت نوح علیہ السلام اپنے بیٹے نو کیا بیٹا آذرہ کشتی تے بہ جا ابو دی نافرمانی کرنے والے دا انجام کیا ہے اے گل ذرا نوٹ کرنا قرآن کہہ رہے ہیں جناب نوح علیہ السلام نے اپنے بیٹے نو کیا بیٹا کشتی تے سوار ہو جا بیٹا آندہ ابا میں کشتی تے نہیں ہوں بہنا میں پہاڑ تے چڑھ جانا ہے اور جن نے ابو دی نافرمانی کی تھی خدا دی قسم پانی اندر کھوتے کھا کھا کے ڈب کے ہلاک ہو جاندہ مر جاندہ ہے اور نافرمانہ نو ڈبنا چاہیے ابو دی نافرمانی کرنے والا قرآن آندہ پانی اندر غرق ہو گیا ادھر میری طرف دیکھنا ایک اور باپ ہے یہ بھی رب دا نبی ہے جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو کہہ رہے ہیں بیٹا گردن تیری ہے چھری میری ہے دس تیری کی مرضی ہے قرآن اندر ہے فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ
انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ جناب ابراہیم نبی نے اپنے بیٹے اسماعیل کو کیا پتر اسماعیل گردن تیری ہے چھری میری ہے دس تیری کی مرضی ہے۔ بیٹا آندہ ہے ابو جی جو حکم آیا پورا کرو ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی انشاءاللہ میں صبر کرانگا جو حکم آیا تو سا پورا کرو۔ قرآن اندہ فلما اسلم وتلہ للجبین۔ ابا جی ابراہیم نبی بیٹے نو ذبح کرن لی تیار ہو گئے، بیٹا ذبح ہون لی تیار ہو جاندہ ہے، باپ بیٹا میدان من اندر پہنچ جاندے نے تے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ اتھے بڑیاں کمال باتاں لگ گئے نے۔ بیٹے دی عمر 13-14 سال دیئے، ابا جی دی عمر تقریباً 99 یا 100 سال دی عمر ہے۔ بیٹا آندہ ہے ابو جی تساں کمزور ہو، ذبح کرن تو پہلے چھری نو چنگی طرح تیز کر لے آجے کتے تواڈا زور ہی نہ بہتا لگے۔ اے ابا جان ذبح کرن تو پہلا میری لتاں باواں کٹ کے بن لے آجے، جدوں تکلیف ہوئے تکلیف نال میں تڑفاں تے خون دے چھینٹے تواڈیاں چادراں تے نہ پہ جان۔ ابا جی اپنی آنکھاں تے پٹی بن لے آجے تاکہ تسی بڑھاپے دا سہارا بڑھاپے اندر دعاں اندر منگ منگ کے لیا۔ اکلوتا بیٹا سمجھ کے ترس نہ کھابے آجے۔ تے مولانا صاحب نے بڑی پیاری بابا جی نے بڑی پیاری بات لکھی ہے جتھے بابا جی لیٹے نے دعا کرو رب کروڑا رحمتہ نازل فرمائے۔ فرماندے نے پہلی وصیت حضرت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تساں کمزور متا بھٹے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دوسرا لتاں باواں بنو میریاں ذبح دے ویلے تڑفاں چار چفیریاں خون نہ پہ جائے ابا اوپر چادراں تیریاں ہوواں بے ادباں وچوں نائی۔ تیجی وصیت ابو تواڈی عمر وڈیری آ تواڈے ہتھوں ہن موت آونی میری آ۔ صبر کمائیو رکھیو صبر بڑی دلیری آ صبر بغیر چارہ نہیں۔ چوتھی وصیت ابا بھول نہ جاونا میرا سلام میری مانو پہنچاونا آیا تے آکے ٹر چلیا پراونا خدمت دا موقع ملیا نائی۔ پنجویں وصیت ابو کرم کما دیو لو بھنا کرتا میری مانو پہنچا دیو صبر کماویں گل فرما دیو صبر بغیر چارہ نہیں۔ فلما اسلم وتلہ للجبین ابو ذبح کرن واسطے تیار ہو جاندہ ہے، بیٹا ذبح ہون واسطے تیار ہو جاندہ ہے۔ ملائکہ نے ہلچل مچا دیتی ہے آسمان دے ربا اے خالقہ مالکہ انج تے گل نہیں ہو پھب دی نو پیغمبر دا بیٹا او تے نافرمان سی پانی اندر ڈوب گیا اے گل سمجھ ہوندی ہے اسماعیل تے ابے دا تابعدار
بردار ہے اج چھری تلے ذبح ہو گیا اس نافرمان فرما بردار اندر بنڈ کیویں پائے گی اللہ پاک فرماندے نے میرے فرشتیوں میری قدرت دا مشاہدہ کرو میرے بندیاں دی تابعداری دیکھو انہیں بنڈ پا دینا خبردار چھری اسماعیل دی گردن تے نہیں چلنا میاں قیامت تک لوگ قرآن پڑھتے رہیں گے مسئلہ حل ہوندا رہے گا خدا دی قسم فرما بردار بیٹا ابو دا تابعدار بیٹا اللہ پاک نے چل دی چھری تھلوں بچا لے ہیں جنہیں نافرمانی کی تھی وہ پانی اندر ڈب گیا جنہیں ابو دی تابعداری کی تھی اللہ پاک نے چل دی چھری تھلوں بچا لیا گل قرآن دی یہ تیجی بھی سن لو ایک اور باپ ناندہ بھی نبی ہے حضرت یعقوب علیہ السلام پترانے ستایا جنہ دساں پتران دکھ دیتا ہے بڑھاپے اندر روایا ہے ادھر میری طرف ویکھے اجے گل تیار نہ سنو جنہ دساں پتران پہ جی نو روایا بڑے باپ نو ستان والے ایک وقت آیا بوریاں لے کے منگ دے پھر دینے آٹا مک جاندے دانے مک جاندے نے تے جا کے آندے نے بادشاہ و مصر دیا تھوڑے پیسے لے آئے ہیں تھوڑے پیسے نال پونجی تھوڑی ملے گی ذرا انج کر انہا پیسے دا اناج بھی دے دے نالے اسی غریب مارے ہیں وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ ابو نو شیطان والے کرے آٹا دانا مک جاندہ خدا دی قسم بڑے باپ نو روان والے آٹا دانا مک جاندہ ہے اناج منگ دینے پھر دے واتا صدق علینا بادشاہ وا کوئی صدقہ خیرات کر دے او بیٹا جنہیں اپنی خواب بھی ابو تو نہیں لکائی سیدنا یوسف علیہ السلام نو اللہ پاک نے مصر دا بادشاہ بنا دیتا ہے لوگ قیامت تک قرآن پڑھتے رہیں گے حضرات مسئلے حل ہوندے رہیں گے ابو نو روان والے ابو نو ستان والے اے آٹا دانا منگ دے پھر دینے تے جنہیں خواب بھی نہیں لکائی او مصر دا بادشاہ بن کے بیٹھا ہے خدا دی قسم لوگو آقا فرمان دینے عمر اندر برکت چاندے ہو ماں باپ دی خدمت کرو گناہاں دی معافی چاندے ہو ماں باپ دی خدمت کرو ککھاں تو لاکھ بننا چاندے ہو ماں باپ دی خدمت کرو ماں باپ دی عزت اور توقیر کرو یہ اندر عزت دنیا اندر تے آخرت اندر بھی جنہ دی ماں پہ جیوں دینے رب خدمت دی توفیق دے وے جنہ دے ترگے رب معاف کر دے وے باپ لنور کے پیار دلا سے لب دے نہیں باپ لنور کے پیار دلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرن تے سارے حوصلے ٹہ جاندے پتر تیاں وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ادھر ویکھو باپ دی شفقت کی ہے اپنی اولاد دی ہر گل سہ جاندے حضور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے ہور دی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولوں بج دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں پڑھو خضرہ رب رحمہما پڑھ لو ربی رحمہما کما ربیانی صغیرہ حضرات ایک نوجوان ہے تے گاڑی نویں لئی منو اندر مولانا صاحب دعا کرے ہیں یہ کافی پرانی بات ہے تے گاڑی اندر بیٹھے دعا کرن لئی آندہ نویں گڈی کڑھائی ہے تے نال ہی رون لگ پیا میں کہا کی بن گیا اچانک رون لگ پیا تے رو کے اندر مولانا منو میرے ماں باپ یاد آ گئے امی بھی فوت ہو گئی تے ابو بھی ہائے کاش
کاش میرے ماں باپ جیندے ہوندے تے میں اج انہاں کولوں بھی دعاواں لیندا خدمتاں کردا آندا مولانا سی 5-6 بھائیاں گڈیاں کوٹھیاں بلڈنگاں بینک بیلنس سب کچھ رب نے دے دیتا ہے لیکن امی بھی فوت ہو گئی ابو بھی فوت ہو گیا ہے تے رو کے آندا مولانا ساڈے ابو نے دن رات محنتاں مزدوریاں کیتیاں تے سانوں پڑھایا لکھایا کئی دن گھرے کھانا نہیں سی سالن نہیں سی پکدا مرچاں نہ روٹی کھا کے اچار نہ روٹی کھا کے ساڈے ماں باپ نے پڑھایا لکھایا ہے تے مولانا جدو کرے کچھ بھی سی نہیں لبدا کچھ بھی نہیں لبدا سی ماں باپ جیوندے سن ہن رب نے بہاراں لا دتیاں اللہ پاک نے مہربانیاں کر دتیاں رب نے سکھ دے دیتا ہے لیکن امی کوئی نہیں ابو کوئی نہیں کاش میرے ماپے زندہ ہوندے اج میں انہاں نو حج عمرے کرواندہ انہاں دی خدمت کردا ماں باپ جیوندے ہوندے میں انہاں دے پیر دبایا کردا شاپنگ کروایا کردا خدا را جوانوں جی زندہ نے تے قدر کر لو اے نہ ہوئے کہیں دے پھرو ہائے کاش ماں باپ زندہ ہوندے خدمت کردا ایک نا جتیاں گنڈن والا موچی اوندے نا گفتگو ہوئی کوئی 50 سال ہو گئے میں پوچھیا بابا جی کنے کو سال ہو گئے جتیاں گڑ دے بابا آندا 50-55 سال ہو گئے جتیاں دا کام ہی کری جانا اللہ اکبر میں پوچھیا بابا جی تیرے کوئی بچے کوئی اولاد جوان پتر کوئی شوق نہیں کوئی ہن ریٹائرمنٹ لے لو تے بابا رون لگ پیا آندا مولانا کوئی 5-6 بیٹے دسے 2 بیٹیاں تے آندا میں جتیاں گڑ دیاں نال کوئی بکری لے لا بچہ گائے وغیرہ پال لیندا ہر 6 مہینے سال بعد بیچ دیاں بچیاں دی تربیت کر دیاں پڑھا دیاں دن گزردا گیا بڑا بیٹا جوان ہویا ان دی شادی کر دیتی بیوی لے کے سوریاں دی طرف تر گیا دوجے دی شادی کوئی ملتان تر گیا کوئی فیکٹری اندر گیا تے اوتھے کوارٹر لے کے بچے لے گیا الغرض آندا مولانا 6 دے 6 پتر شادیاں کروا کے دور ہو گئے وقت ہو گئے کینا تو ماپیاں تو بیٹیاں بھی بیاہ دیتیاں نے لیکن آندا خدا دی قسم مولانا زندگی نے اسے موڑ تے دوبارہ لے آ کے کھڑا کر دیتا ہے جدو نوی شادی ہوئی میاں بیوی کٹھے تے اولاد کوئی نہیں سی زندگی نے دوبارہ اسے موڑ تے لے آؤں رب نے اولاد تے دیتی ہے لیکن ساری وقت ہو گئی ہے تے میں سارا دن محنت مزدوری کرنا جتیاں گنڈنا وا جڑے 4 پیسے لب دینے بڑی دی اپنی بیوی جڑی بزرگ ہو چکی ہے اس وڈیری دی کوئی دارو دوا علاج معالجہ کرنا کوئی راشن پانی میں پوچھا بابا جی کوئی اولاد خدمت کر دی ہے یا نہیں رو کے آندا مولانا کی دساں خدمت کرنا تے بعد دی گل ہے دارو دوا تے بعد دی گل ہے انہاں تے کدے فون کر کے اپنی امی دا حال ہی نہیں پوچھیا ابو دا حال ہی نہیں پوچھیا خدا دی قسم پھر اکثر لوگ رو کے آندے نے انج دی اولاد نالوں تے بندہ بے اولاد ہوندا تے چنگا سی اور لوگو خدا را انہاں نعمتاں دی قدر کر یہ ایسی نعمتاں نے ایک باری خوش جان دوبارہ نہیں جے لب دیاں اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان والا ابو کدی واپسی نہیں جے آیا اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان والی ماں کدے واپسی نہیں جے آئی ادھر میری طرف ویکھیا جے خدا دی قسم باپ دن رات محنت کرتا ہے باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو نہ باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکھاویں ربا باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے حوصلے یتیماں دے تو
आपे ही बतावी रब्बा बाप दा विछोड़ा तू किसे नू ना पावी रब्बा। 2-3 दिन पहले एक भरा ने मैनू दसिया खुदा दी कसम आंदा मौलाना पिछले दिन एक फौत हुई है, सक्का पुत्र अपने अबू दे जनाजे अंदर नहीं आया, बाप नाल इतना नाराज है, बाप डेरा बाबा फौत हो गया, पुत्र अबू नाल इतनी नाफरमानी ते नफरत करन वाला अबू दे जनाजे अंदर नहीं आया। हाय लोग केड़े पासे तुर पे ने, खुदा दी कसम बाप बीमार है तद भी औलाद लई मेहनत करदे, सर्दी दियां ठठर दियां रातां दे अंदर गर्मी दी शिद्दत अंदर मेहनत मजदूरी करके औलाद नूं पालदे जवान हुंदियां ने। इन्हां दी पढ़ाई लिखाई तालीम और तरबियत मैनू रब दी कसम है सारा जग हसद करे, बाप अपनी औलाद नाल कभी भी हसद नहीं जे करदा, अम्मी अपनी औलाद नाल हसद नहीं जे करदी। हर बाप चाहता है, हर बाप चाहता है मेरी औलाद मेरे नालों बहुती तरक्की करे, पर उन्हां दा क्या जेड़े जवान होके अबू नाल बदतमीजियां करन, वो जवान होके बाप दा दिल दुखान। इधर वेखिया जे खुदा दी कसम किसे आम बंदे दा नाफरमानी ते दिल दुखाया जाए ते बड़ी तकलीफ औलादां दे गम मापियां नूं लम्मियां कर देंदे ने, औलाद दे दुख मापियां नूं लम्मियां कर देंदे ने। हज़रात मेरे कोले दर्द नहीं जे सुनाया जाना, एक मौलाना खुतबा जुमा पढ़ांदा है, जुमे पढ़ा रहे हैं, सक्का पुत्र कबूतर उड़ाई जाता है। अल्लाह मेरी तोबा उधर जुमे दा टाइम है, बेटा कबूतर उड़ाई जाता, लोग क्या मौलाना औलाद नूं समझाओ, खुद जुमे पढ़ाते हो, पुत्र तेरे कबूतर उड़ाई जाता है। और नौजवानों अपने अबू की इज्जत का ख्याल करो, अपने अबू की इज्जत का ख्याल करो। बाप आलमे दीन होए, कुरान सुनाण वाला, तेन बेटा शराबियां दियां महफिलां अटैंड करे, जुए की मजलिस अंदर पे, कुत्ते लड़ाण वालियां नाल यारी होए, कबूतर उड़ाण वालियां नाल यारी होए, ते कदे सोचिया है अबू दे दिल ते की गुजरती होएगी। लोग के मौलाना कैसी तेरी औलाद है, खुद जुमे पढ़ाई जाना है। मैं दुआ करा या अल्लाह इनदी इंज दियां नकमियां औलादां नूं हदायत नसीब करा, अमीर को मौलाना खुद जुमे पढ़ाई जाना है, बच्चे तेरे पुठे काम करी जाते हैं, कबूतर उड़ा रहे थे, मौलाना जुमे तो फारग होए ते जदों घरे आए ने पुत्र चारपाई ते बैठा है, अब्बा जी कदमां दे अंदर बह गए, जुत्ती फड़ के उहदे हाथ अंदर पकड़ांदे जांदे ने, पुत्रा ए जरा जुत्ती फड़ लै, बेटा आंदा अब्बा गल की है, ते रो के आंदे ने बेटे ए जुत्ती फड़ लै, जितना दिल करता ही खुद अपने बाप दे सिर अंदर जुत्तियां मार लै, लोकां कोलों ना मरवा, लोकां कोलों ना मरवा। खुदारा मैं दर्दे दिल नाल इल्तिजा कर रहे हैं, दरखास्त कर रहे हैं कि ते अबू दा दिल ना दुख, बाप दा दिल ना दुखाई, ना फरमानी ना करी, अबू दा अम्मी दा दिल ना दुखा पई, वरना तेरी दुनिया ते बर्बाद होनी है, आखिरत बर्बाद हो जाएगी। अल्लाह करे जिन्हां दे बाप जिंदा ने, अल्लाह पाक अबू दी खिदमत करने वाला बना दे, आमीन कहो। जंगे उहद दा मौका है, मेरे पाक पैगंबर वेंदे ने एक आप दा सहाबी शहीद हो गया है, ते हजरत जाबर रजी अल्लाह तआला नो, जाबर दे वालिद मोहतरम अब्दुल्ला रजी अल्लाह तआला नो शहीद होए। जाबर दौड़ के आंदा है, अबू दे चेहरे तो कपड़ा हटांदा है, चेहरा वेंदा है ते रोन लग जांदा है, हाय मेरे अल्लाह, अल्लाह करे रब औलादां देवे ते इंज दियां नेक औलादां देवे, आमीन कहो। अल्लाह साड़ियां औलादां नूं नमाजी बनाए, नेक बनाए, आमीन कह दिओ। हजरत जाबर फिर आए, आका फरमाते ने जाबर की गल है, आंदा सोहणिओ अबू जी दुनिया तू चले गए ने, मैं 9 भैणां दा कल्ला कल्ला वीर, अज अबू दी जुदाई अंदर रोन आ रहा है, अबू दी जुदाई अंदर तकलीफ हो रही है, इसलिए कहना चाहना बाप जिंदा होवे फिक्र होंदी नहीं औलाद नू, करे रखवाली कोई तोड़े ना गुलाब नो, इना बाग दियां बूटियां नू
کدی بھی نہ سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا ای جنگ احد ایک صحابیاں دا سنیو تواڈے چچا امیر حمزہ بھی شہید ہو گئے امام کائنات فرماندے نے پروانے ہو میرے چچا امیر حمزہ جتنے شہید ہوئے نے جائے شہادت کسے ویکھیے جگہ دیکھیے کہ میں نو اوتھے لے چلو صحابہ نال تر پے ایک پروانہ دا سنیو میں اس مقام تے تانوں پہنچانا حضرات نبی پاک جدو اس مقام تے پہنچے نے دیندے کی نے ایک لاش کٹی پٹی لاش ہے حضرات صحابیاں دا سنیو اے تواڈے چچا امیر حمزہ نے رضی اللہ تعالیٰ نو امیر حمزہ دے پیراں دیاں انگلاں دشمناں ویریاں کٹ دتیاں نے پیراں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں ہتھاں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے سینہ چیر کے کلیجہ تے دل کٹ لیا جاندا ہے امیر حمزہ دے ہونٹ کٹ دیتے گئے زبان کٹ دیتی گئی نک کٹ دیتا گیا ہے دند توڑ دیتے گئے نیزے دیاں انیاں مار کے اکھاں کٹ لیاں گئیاں سر دی کھوپڑی علیحدہ کر دیتی گئی میرے آقا پھیندے نے کٹی پٹی لاش غم اتنا حضور تاب نہ لا سکے آپ زمین تے بہ کے زارو قطار رون لگ پے ساتھی اندے نے محبوبہ کی گل لے فرمایا پروانے ہو کیا تو انو پتہ ہے امیر حمزہ دے میرے نال کتنے رشتے غلام اندے نے سونے ہو تو سائیں بہتر جان دے ہو آقا فرماندے نے جیسے دائی دا میں دودھ پیتا اسے دا چچا امیر حمزہ نے یہ میرے دودھ دا رضائی پرا دوسرا رشتہ یہ میرے بچپن دا لنگوٹیا یار بھی سی تیسرا رشتہ میرا سکا چاچا چوتھا رشتہ آقا فرماندے نے میرا صحابی پانچواں رشتہ حضور فرماندے نے صحابی ہو اجے میں پیدا نہیں ہویا میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو گیا میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ہوئے گیا تے جدو میں نو ابو دی یاد ہوں دی جدو میں نو ابو دی یاد ہوں دی میں اپنے چچا امیر حمزہ نو بیک کے کلیجے ٹھنڈ پالیا کردا اے میرا چاچا میرے باپ دی منند سی گجرہ والے دیو باسیوں خدا دی قسم چاچے باپ دی طرح ہوندے نے نبی پاک دی تعلیم حضور دی تعلیمات اندر بات شامل ہے چاچے پیوان دی طرح ہوندے نے میرے آقا فرماندے نے میرا چچا میرے ابو جیسا حضور رو رہے نے زارو قطار ابو دیاں یاداں دے اندر چچا دیاں یاداں دے اندر رو رہے حضرات ابو دا ادب کرنا احترام کرنا نبی پاک دی تعلیمات سنیا جے پھر ایتھے کدو جملے ان جملے اندر دکھ بڑا درد بڑا سنو آؤں دیاں چیتے جدو وفاواں باپ دیاں آؤں دیاں چیتے جدو وفاواں باپ دیاں اترو نکلن وے گراواں باپ دیاں اپنی ہستی اپنی آلو بیچ دیندہ بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندہ بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں حضرات میری طرف کھڑا میں امی دی عظمت اندر ایک دو گلاں کراں تے گل مکاواں قرآن آتا ہے حملتہ امہ کرہا
ووضعته کرہا، لوگوں ماں دی قدر کرو جن پہ در پہ مشقت تکلیفہ اٹھا کے پیٹ اندر تیرا بوجھ اٹھایا، بچہ بن کے جاتے ہیں 2 سال چھاتی دا دودھ پھیلایا، جیڑی ماں تیرے لئی اتنی تکلیفاں برداشت کر دی رہی ہے اس ماں دی قدر کرو۔ صحیح البخاری ماں دی نافرمانی رب نے حرام کر دی تھی، دوسری روایت عمر ابن خطاب بیان کر دے، یہ بھی صحیح البخاری، ایک قافلہ قیدیاں دا قافلہ مدینے آیا، ایک امائیں ایک عورت چھوٹا جا دودھ پیندا بچہ اس ماں دا گم ہو جاندے، خدا دی قسم نبی پاک دے صحابہ ویندے نے ماں بچے دی تلاش اندر تڑپ دی پھر دی گل سنیا جے لوگوں، کافی دیر دے بعد ایک جگہ پیا ہویا بچہ ملیا، ماں نے بچہ چکیا تے جلدی نہ چھاتی تے پا لیا، دودھ پلا رہی ہے، بچے نو سکون پہنچا رہی، دودھ پیا کے چہرہ وے کے خود اپنے دل نو سکون پہنچا رہی۔ آقا فرماندے نے پروانے ہو ویکھیا جے اے ماں اپنے بچے لی کتنی تڑپی ہے، صحابہ دے نے جی سونے ہو منظر ویندے پیا، آقا فرماندے نے کیا اے ماں اپنے بچے نو آگ اندر جلانا پسند کرے گی؟ صحابہ دے نے سونے ہو کدی بھی نہیں۔ آقا فرماندے نے پروانے ہو پھر اللہ پاک تے کئی ماں نالو زیادہ اپنے بندیاں تے مہربان ہے، وہ رب کیویں برداشت کرے گا؟ لیکن میں جڑی بات سمجھانا چاہنا، ایک میم ماں والی، ایک میم محمد والی صلی اللہ علیہ وسلم، ایک میم مکے والی، ایک میم مدینے والی، ایک میم محبت والی، ایک میم موت والی، یہ جتنی میماں نے محمد صلی اللہ علیہ وسلم والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے، ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے، اس لیے پھر کہنا پوے گا کہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، سونا کہہ کے ماں جد واجہ مار دی۔ ایک بادشاہ جن کا نام سلطان، امی فوت ہو گئی، حضرات لوگ آندے بادشاہ سلامت کی گل ہے، پریشان بڑے اکثر روندے رہندے ہو، بادشاہ آندا ساری دنیا مینوں جناب کہہ رہی، بادشاہ سلامت کہہ رہی، عزت احترام کر رہے، مزہ نہیں آ رہا، جدوں میری ماں مینوں آواز ماریا کر دی پھر پتر سلطانی ادھر آ، ماں مینوں پتر سلطانی کہہ کے آواز مار دی، خدا دی قسم جڑی ان لفظاں دی اندر لذت سی وہ مینوں نہیں لب رہی، وہ لذت دوبارہ نہیں آ رہی، اس لیے کہنا چاہنا کہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، پتر کہہ کے ماں جد واجہ مار دیے، خواب دے وچ وی جے کر پتر ٹر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے۔ میں صحیح مسلم پڑھن لگا میری طرف کھڑا، امام کائنات حضرات 1400 نفوس قدسیہ دی جماعت لے کے میرے آقا مدینیوں نکل پہنے عمرہ کرن جا رہے نے، چل دیاں رستے اندر مقام ابوا آ جاندہ ہے، یہ صحیح مسلم دی روایت دے، آقا فرمان دینے میرے اللہ وہ جگہ وہ مقام آ گئے جتھے میری ماں سیدہ آمنہ بچپن اندر میں نو جدائیاں دے گئی، جتھے میری امی آمنہ فوت ہو گئی سی، یا اللہ اجازت دے میں اپنی امی دی قبر تے ہو لواں، مرشد پاک نو اللہ ذوالجلال نے قبر تے جان دیاں اجازتاں دے دیتیاں، نبی پاک امی دی قبر تے دی طرف طور پہ اے مقام ابوائے گل سنیاں جے، آقا دوروں ویندے نے امی دی قبر ٹیری نظر آ رہی، قبر تے نظرہ پہیاں صحیح مسلم جے، نبی پاک زارو قطار رون لگ پہ، اج ماں دی ممتا یاد کر کے نبی پاک رون لگ پہ، امی دی قبر ویکھ کے رون لگ پہ، او بچپن دیاں گلاں دوبارہ یاد آ گئیاں، آقا دی عمر کوئی 5-6 سال دی ہے، اتھی امی دیسوں پردیس جدائیاں دے گئی، خدا دی قسم جیسا مرشد کا کلمہ پڑھے ہے، وہ نبی بھی امی دی
जुदाई अंदर आंसू बहा रहे, अम्मी दी जुदाई अंदर रो रहे, ते फिर भाइयों की फरमाइश पूरी कर देने गल सुनिया जे टुर गई है कब्र अंदर वीरे आमा नहीं लभनी ओ प्यारे मां नहीं लभनी जे टुर गई है कब्र अंदर वीरे आमा नहीं लभनी ओ प्यारे मां नहीं लभनी एहो जी मिठी ते ठंडी किते भी छां नहीं लभनी ओ प्यारे मां नहीं लभनी जदू दुनिया ठुकराएगी तेनू मां याद आएगी जदू दुनिया ठुकराएगी तेनू मां याद आएगी तो कब्र ते बह रोएगा अगों पिरहा नहीं लभनी अबीरिया मां नहीं लभनी तू रोवेगा सतावेगा जे दिल मांदा दुखावेगा गमा तो सर छुपावन लई गमा तो सर छुपावन लई किधरे पीछा नहीं लभनी वीरिया मां पढ़ो खा रब्बी रहमहुमा कमा रब्बा यानी सगीरा खुदा दी कसम एक जवान ने मैनू गल सुनाई आंदा जी साडे रिश्तेदार अंदर मुल्तान दा वाकया अम्मी दे नाल पुत्र ने बदतमीजी कीती गुस्से अंदर लड़ पिया ते छुरी चुक के मां दे पेट अंदर मारी मां शदीद जख्मी निस्तर हस्पताल पहुंचाया गया जवानों गल सुन लो मां दी ममता की है पुलिस वाले जवान आए आके आंदे ने माए जिन्हें छुरी मारी है उनका नाम दा जरा पर्चा कटिए पता लगे तेरे पुत्र ने छुरी मारी ते मां दी खबरदार नाना मेरे पुत्र ने नहीं मारी तुहानू किन्ने के आए मैं ते उनदे कोलों छुरी मंगदी सां पई मेरे पुत्र ने मेरी तरफ छुरी सुटी अचानक लग गई है उन्हें जानबूझ के नहीं मारी अचानक लग गई है हाय माए खुदा दी कसम मावा वर्गा कलेजा किथों लब के ले आई है मावा वर्गा दर्द किथों लब के ले आई है इसलिए मेरे जज्बात बेकाबू थे मैं कहना चाहना मावा वर्गा जगते कोई नहीं और मियां नहीं ते पूछो उन्हानो जेड़े बैठे ने मावा टोर मियां मावा वर्गा जगते कोई नहीं और मियां नहीं ते पूछो उन्हानो जेड़े बैठे ने मावा टोर मियां मां मरे ते पुत्र कले हो जांदे मां मरे ते पुत्र कले हो जांदे कई वेखे ने रो रो झल्ले हो जांदे है खुश किस्मत मापे जिनांदे कोल मियां नहीं ते पुछ उन्हानो जेड़े बैठे ने मावा टोर मियां मां मरे ते लागे कोई नहीं बहिंदा मां मरे ते लागे कोई नहीं बहिंदा मावा बाजू लुक लुक रोना पैंदा लंघदी है बाकी सारी जिंदगी बोर मियां लंघदी है बाकी सारी जिंदगी बोर मियां नहीं ते पुछो उन्हानो जेड़े बैठे ने मावा टोर मियां पढ़ो खा रब्बी रहमहुमा कमा रब्बा यानी सगीरा तेरे बाजों चैन नहीं आउंदा साम
छावनू तेरे बाजों चैन नहीं आउंदा सावनू एवें तेरे लोकी रोंदे मावानू मां दियां यादां गम दे हार परो गईयां एक विड़े विच किन्नियां कंधा हो गईयां एक विड़े विच किन्नियां कंधा हो गईयां मां ने जोड़ी रखिया सब बहन भरावां नू मां ने जोड़ी रखिया सब बहन भरावां नू एवें तेरी लोकी रोंदे मावां नू जहर जुदाइयां वाला पीना पैना है मर मर के हुण सानू जीना पैना मर मर के हुण सानू जीना पैना है किथों लभीए यार मां दियां खुलियां बावां नू किथों लभीए यार मां दियां खुलियां बावां नू एवें तेरी लोकी रोंदे मावां नू कोई नहीं कहंदा पुत्रा छावें बह जा तू जदों अम्मी तुर जाए अबू तुर जाए वो मोहब्बत भरियां दर्द वालियां बातां हज़रात दोबारा नहीं जे लभदियां खुदा दी कसम बंदा रोंदा रह जाए अखां रोंदियां रह जान मोए मां बाप कदी वापसी नहीं जे आए मेरी तरफ वेखिया जे तेरे बाजों चैन नहीं आउंदा सावनू एवें तेरी लोकी रोंदे मावानू मां दे गम च एहसान झल्ले हो गया पहली बारी लग्या कल्ले हो गए पहली बारी लग्या कल्ले हो गया ओ तरस गया यार मां दियां लाडां चावानू तरस गया लोगो मां दियां नेक दुआवां नू एवें तेरी लोकी रोंदे मावां पढ़ो खा रब्बिरहमहुमा पढ़ लो जरा रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा टाइम काफ़ी हो चुके मोहतरम हाफिज एहसान साहब एक और भाई बार बार कह रहे सर दो कुछ जुमले में पढ़ांगा मेरा मौजू उन्वान वो नहीं सी बहरहाल चलो फिर भी भाइयों की फरमाइश से सिर्फ दो जुमले आखे हलीमा लोरी में सुनिया तू सो जा सोना झूल में झूलनिया मोगी गल जी मेरी अज नारियां की तकरीर है ही नहीं सी मोहतरम भाई मौलाना हाफिज एहसान साहब ने जी ड्यूटी दी कोशिश की अल्लाह करे रब औलाद नूं हदायत नसीब करे अल्लाह पाक इन्होंने तौफीक दे के मां बाप की खिदमत गुजार बन जान इंशाअल्लाह बाकी गल्लां अगली बारी दो जुमले सुनो आखे हलीमा लोरी मैं सुनिया तू सौ जा सोना झूल में झूलनिया घर विच हलीमा विड़ विच हलीमा फिरदी हसदी सखियां नूं लोगो ओ फिरदी दसदी क्या मैं को ए हसेंदा है मैं को ए हसेंदा है इकू मैं हसेनिया तू सौ जा सोना झूल में झूलनी
ہاتھ دسیتے سونا پات چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ماں حلیمہ دی انگلی پڑھ کے ترتے نے ماں فرما رہی چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال بینیا تو سون جا سونا جھولا میں جھولینیا آکھے حلیمہ لوری میں سنینیا تو سمجھا سونا جھولا میں جھولینیا اللہ میری توڑی آئی دی حاضری قبول فرمائے اور اللہ پاک حضرت شیر پنجاب صاحب میں تندرستی والی لمبی زندگی دے تادیر انہاں دا سایہ شفقت ساڑھے تے قائم دائم رکھے تے حافظ احسان الہی صاحب انہاں دی پورے دوست احباب پوری ٹیم واسطے میں دعا کرنا اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین ہاں کراؤ